الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا سبحانک فقنا عذاب النار۔ حضرات ذی وقار، بلا تاخیر بلا تمہید بغیر وقت ضائع کیتے میں ایک انتہائی پیغام دینا چاہنا۔ ایویں سمجھو کہ قرآن پاک دے 30 پاریاں دا خلاصہ، اللہ پاک دے دین دا خلاصہ۔ میں شکر گزار ہاں حاجی محمد امین صاحب، شیخ احمد صاحب، شیخ بلال صاحب، میرے بہت ہی پیارے محب العلماء عبدالرؤف حقانی صاحب، حاجی سلیم صاحب، شیخ لیاقت صاحب، اور ساڑھے فیصلہ آباد دی جان پہچان قاری محمد سردار عابد صاحب، اور اسی طریقے دے نال قاری محمد ارشد صاحب۔ ایک دعا کر لئیے سب جوم کے آمین کیا جی کہ اللہ سونیا اج دے اس پروگرام دی برکت دے نال اے اللہ سانوں تے ساڈیاں اولاداں نوں 5 وقت دا پکا تے سچا نمازی بنا۔ آمین۔ اللہ سونیا موت تے آنی ہے، توجہ میرے والے آنا جانا بند کرو، ہنسی مذاق بند کرو۔ نہایت میں ایک سنجیدہ پیغام لے کے آیا۔ اللہ سونیا موت تے آنی ہے، مالکا جدوں بھی موت آئے اے اللہ زندگی دی آخری نماز بھی جماعت دے نال پڑھن دی توفیق عطا فرما۔ چند دن پہلے نا قاری صاحب، چند دن پہلے میں نا فیصلہ آباد تواڈے ایتھے گلا منڈی مرکز اندر بیٹھا تے ایک نوجوان آیا ہے تواڈی سنجیدگی ویکھ کے اج دا میں تانوں گل سنان لگا تے وہ نوجوان آیا تے انہیں کسی کو پوچھیا کہندا کہ نا شیخ صاحب نو ملنا ہے۔ خیر میرے نال انہوں نے ملاقات کرائی، میرے کہندا میں نا تواڈے نال ایک بڑی اہم گل کرنی ہے۔ خیر میں وہ کول بہ گیا، مینوں کہن لگا قاری صاحب میں نا رکشا ڈرائیور ہاں، ادھر توجہ میری ول۔ کہن لگا شیخ میں نا رکشا ڈرائیور ہاں تے کدی رکشے دا انجن بہ جاندا سی، کدے دیہڑی لگے کدے نہ لگے، کدے سواری لبے کدے نہ لبے، گھر میری والدہ کہے کہ خرچہ دے تے میرے کو پیسے بھی کوئی نہیں، میں کہاں ماں جی دیہڑی نہیں لگی تے کہندا میری والدہ نے نا محلے اندر ایک بی بی سی وہ دے نال گل کیتی کہ گھر دے حالات بڑے خراب نے، پتر نو کدے دیہڑی لگدی ہے کدے نہیں لگدی تے وہ کہن لگی کہ اللہ دی بندیے پریشان کیوں نہیں ہے، ساڈے محلے اندر نا ایک بی بی ہے تے وہ دم کردی ہے، کوئی تعویذ دیندی ہے، میں نا او دے کول تیرے بیٹے نو لے کے جانی ہے۔ قرآن پاک دینا جی، قرآن پاک دینا۔ وہ کہندی کہ میں نا تینوں شبہ جو لے آندے، کہندی جی میں نا او دے کول لے کے جانی ہے۔ خیر باہر صورت انہوں نے نا بیٹے نو نال لیا تے اگلے دن وہ بی بی دے کول چڑھے گئے جڑی تعویذ دیندی سی، اے بھی تواڈے فیصلہ آباد دا واقعہ ہے۔ او دے کول چلے گئے تے بی بی کہن لگی جڑی دم کردی سی، کہن لگی پتر جدو رکشے تے بہنا ہے تے کی پڑھ کے بہنا ہے؟ وہ کہن لگا باجی میں نا ایت الکرسی پڑھ کے بہنا، سورۃ البقرہ دی آخری 2 آیتاں پڑھ کے بہنا تے میں سورت کدے کدے ملک دی تلاوت بھی کر لینا تے کدے کدے میں معوذتین بھی پڑھ لینا۔ وہ پتہ کی کہن لگی فیصلہ آبادیو ادھر میرے وال ویکھو، آ میرے ہاتھ اندر رب دا قرآن ہے، اللہ دی عزت دی قسم کتھے جا گیا دکھ بیان کریے۔ کہن لگی چلیا اصل چیز تے تو پڑھدا ہی نہیں، انا للہ و انا الیہ راجعون۔ کہن لگا بی بی اصل چیز بھی کوئی ہوندی ہے؟ کہندی ہاں میں تینوں دسنی ہاں، 1000 دا مینوں نوٹ دے۔ مینوں کہن لگا شیخ میں انہوں 1000 روپیہ دیتا ہے۔ حاجی صاحب انہیں جیب چوں 10 دا نوٹ کڈیا، بی بی نے 10 والا نوٹ کڈیا، مور پکڑی ہے تے انج نہ 10 والے نوٹ تے نادے علی دی مور لا دیتی ہے، 10 والے نوٹ دے نادے علی دی مور لائی ہے تے کہندی ہے چلیا اے ایتاں نہ پڑھ کے بیاہ کر بلکہ اے نادے علی پڑھ کے رکشے تے بہ جایا کر تے ویکھی تینوں اللہ کنا رزق حلال دیندا ہے تے سیدنا علی مرتضی رضی اللہ عنہ دے واسطے دے نال اللہ تیریاں غمیاں نو پریشانیاں نو دور کیویں کردا ہے۔
انہیں مینوں وہ نوٹ دکھایا، اج بھی وہ نوٹ میرے کول موجود ہے۔ حضرات ذی وقار تسی سادہ مسلمان جے، رمضان دا سنجیدہ پیغام ناد علی دا معنی پتہ کی ہے؟ میں تھوڑی جی تمہانوں عبارت پڑھ کے سنا دینا۔ ناد علی دا معنی ایوے، نادن علی مظہر العجائبی تجدہ اون لکا فی النوائبی کل غم و ہم سینجلی بعظمتک یا اللہ و بنبوتک یا محمد و بولایتک یا علی یا علی یا علی، سب مل کے کہو استغفر اللہ۔ ایدہ سادہ ترجمہ تو اڈی زبان اندر ہے وے کہ امام علی مرتضی رضی اللہ تعالی عنہ اس شخصیت نے کہ جڑے 7 زمینہ دے نیچے دی جان دے نے، 7ویں تہ دے تھلے جڑا کوئی کیڑا ہے او دے منہ اندر جڑا کوئی رزق ہے، یا سمندراں دیاں تہواں اندر، ہواواں دیاں جونکیاں دے اندر اور زیت دے ذرات دے اندر جڑیاں چیزاں نے او امام علی مرتضی جان دے نے۔ او لوگو مسلمانوں جے اہل حدیث ہو تے میرے بھرا جے، دیوبندی ہو تے میرے بھرا جے بریلوی ہو تے میرے ماتھے دا جومر جے، مینوں پیدا کرنے والے کبریائی دی قسم ہے لوگو، ساڈی کسے دے نال کوئی لڑائی نہیں، ساڈی کسے دے نال کوئی جھگڑا نہیں، کوئی 2 نمبری نہیں، کوئی دھوکھا نہیں، کوئی فراڈ نہیں، لیکن رب دا واسطہ اس رمضان دے اندر اپنے عقائد نو درست کرو، اذکار تے پابندی کریا کر، پھر ویکھنا میرا اللہ پاک تینوں رزق حلال کیویں عطا کردا ہے۔ او لوگو تیرے گھر دے اندر اسیب آ گیا ہے، تیری جوان بیٹی فجر تو بعد سورت الرحمن دی تلاوت نہیں کر دی، تیرے گھر دے اندر جنات نے ڈیرے لگا لے، تیری جوان بیٹی جماعت دے نال اٹھ کے فجر دی نماز نہیں پڑھ دی، تیرے گھر دے اندر شیطانہ نے ڈیرے لگا لے، تیرے اتے قرضے چڑھ گئے، اسیب دے ڈھیرے آگئے، جادو دے تعویذ تیرے تے چل گئے، طرح طرح دے تیرے تے معاملات چل گئے۔ 99% میرے سروے دے مطابق تیرے فیصلہ آباد دے اندر ایسے گھرانے نے، اللہ دی عزت دی قسم، جنہاں نے کدے جماعت دے نال فجر دی نماز بھی نہیں جے پڑھی۔ کہانی صاحب چند دن پہلے ادھر میرے حال ویکھو، ساڈا نا ایک گروپ ہے واٹس ایپ دے، خواتین ماشاءاللہ پاکستان دیاں بڑی بڑی اچھی معلمات باجی محترمہ گروپ چلاندیاں نے، او دے وچ میں ماشاءاللہ چونکہ سوال و جواب دی نشست بھی کرنا، اج بھی 9:30 بجے نا ساڈی سوال و جواب دی نشست سی، لیکن انہاں دے کولوں میں معذرت کیتی ہے تے کہانی صاحب دا تے شیخ صاحب دا حکم ہویا ہے تے میں تواڈے کول آیا۔ او دے وچ نا ایک باجی نوں میں پوچھیا، میں کہا باجی تینوں اللہ دی عزت دی قسم ہی تہجد دی نماز پڑھی نو تینوں کنے دن ہو گئے نے؟ ادھر میرے حال ویکھو، میں کی پوچھیا کہ تہجد دی نماز پڑھی نو سارے بولو کنے دن ہو گئے نے؟ تے مینوں کہن لگی شیخ صاحب شاید کہ میں پچھلے رمضان اندر تہجد پڑھی ہے۔ او لوگو کتھے جا کے اے دکھ بیان کریے، کی کراں میں تیریاں گڈیاں نو، کی کراں تیرے کاروبار نو، تیرے جائیداد نو، جے تیری جوان بیٹی نماز تہجد دی پابند نہیں۔ او لوگو اس رمضان دے اندر اپنے عقائد نو درست کرو، اپنے گھر نو اسلامی ماحول بناؤ۔ میں تواڈے نال 2-3 گلاں کرنیاں نے، پھر میرے تو متصل بعد 5-10 منٹ تک انشاءاللہ حضرت شیخ بنیامین عابد صاحب ساڈے بہت ہی پیارے بھائی جماعت دے خطیب تشریف لے آ رہے نے، انہاں دا تفصیلی خطاب ہوئے گا۔ چونکہ گل چلی ہے حضرت امام علی مرتضی رضی اللہ عنہ دی، تے میرا دل کردا انہاں دی زندگی دے نا 1-2 واقعہ تواڈے سامنے رکھا کہ انہاں تے جدوں کوئی ہم آیا ہے، جدوں کوئی غم آیا ہے، جدوں کوئی پریشانی آئی ہے تے مل کے بولو میرے امام علی مرتضی نے کنوں پکارے ہے؟ سارے بولو کنوں پکارے ہے؟ ہاتھ بلند کر کے بولو کنوں پکارے ہے؟ اللہ پاک نو پکارے ہے۔ یار جدو امام علی اللہ پاک نو پکار دے نے، انہاں دے بیٹے رب نو پکار دے نے، یار پھر تم کیوں ناد علی پڑھ کے اپنا بیڑا گرک کرنا ہے؟ کیوں اپنے گھر نو بے سکونی دی اندر بدلنا ہے؟ لو آئیے اللہ پاک دے قرآن عظیم تے غور فرمانا، اللہ پاک نے اپنے قرآن پاک اندر کی فرمایا ہے، پھر چند دلائل حقائق تے غور فرمانا۔ اللہ پاک دا قرآن کی کہہ رہے ہیں؟ اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیجئے، اللہ دے نبی پاک دے اللہ پاک دا قرآن آیا تے قرآن کی کہہ رہے ہیں
فرمایا اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر ذالک هو الفوز العظیم۔ کہتے اللہ پاک دا قرآن کہہ رہا جی کہ الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت ھذا باطلا سبحانک فقنا عذاب النار۔ اللہ پاک دے سنجیدہ بندے دے اللہ پاک دے پیارے بندے گیڑے نے توجہ فرمانا درا۔ اللہ پاک دا قرآن کہہ رہا جی جڑے فجر بھی پڑھ دے، ظہر بھی پڑھ دے، عصر بھی پڑھ دے، مغرب بھی پڑھ دے تے عشاء دیاں نمازاں بھی پڑھ دے تے قیام اللیل بھی کر دے۔ حضرت شیخ احمد صاحب دے پیچھے کھڑے ہو کے مسجد محمود اندر آ کے اللہ دے قرآن دیاں تلاوتاں بھی سن دے تے کدے کدے موقع ملدا تے فجر تو بعد مسجد دے اندر ہی بیٹھ جاندے 50-55 منٹ تک انتظار کر دے تے اشراق دیاں نمازاں پڑھ لیندے۔ اس تو بعد جے آرام کرن دا موقع ملدا تے دن دے 10 بجے اللہ پاک دا قرآن کہہ رہا جے نماز ضحیٰ تے نماز چاشت بھی پڑھ لیا کر دے۔ آئیے لوگو جے اپنے گھراں دے اندر سکون چاہندے جے، اپنی تھوڑی کمائی دے اندر برکت چاہندے جے، اپنی بیٹیاں دے اچھے رشتے چاہندے تے یار ذکر کریا کر۔ اللہ دی قسم جڑا بندہ ذکر ہی کرتا رہندا ہے اپنی زبان دے اوپر اللہ پاک دا ذکر لے کے آندا ہے، میرا اللہ اس بندے نو شان کی عطا کردا ہے، میرا اللہ اس بندے نو مقام کی عطا کردا ہے۔ میرے اردوساں دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے اماں جی عائشہ فرماندیاں نے میرے ول ویکھے اج اللہ دے نبی پاک علیہ الصلوۃ والسلام تے جس ویلے سورہ نصر آئی ہے حضرات ذی وقار میں حوالے دا سمالال منفرد روایت پیش کرنا چاہنا۔ اماں جی عائشہ فرماندیاں نے اج میں اللہ دے نبی پاک نو ویکھیا جدوں نبی پاک دی سورۃ نصر آئی ہے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا۔ عائشہ فرماندیاں نے میرے نبی پاک دے سورۃ نصر جس ویلے آئی ہے اللہ پاک دا پیغام آ گیا ہے پیغمبر جی تیاریاں کر لو۔ اس سورت دے اندر اللہ پاک نے پیغام دیتا ہے کہ پیغمبر جی دنیا نو تسی چھڑ کے جانا ہے۔ اما جی عائشہ فرماندیاں نے میں اللہ دے نبی پاک نو ویکھنی میرے ول ویکھیا جے انج نبی پاک ایک لمبا قیام کر دے، لمبا رکوع کر دے، لمبے سجدے کر دے تے اللہ دے نبی جدوں سلام پھیر دے تے کدے کدے سجدے دی حالت دے اندر کدے کدے تشہد دے آخر دے کدے کدے سبحان ربی العظیم 3 مرتبہ پڑھن تو بعد اپنے رکوع دے اندر ایک بڑا پیارا وظیفہ کریا کر دے، ایک بڑی پیاری ایت مبارکہ دی تلاوت کریا کر دے، ایک حدیث مبارکہ دی تلاوت کر دے۔ اللہ دے نبی سجدے جاندے تے سجدے جا کے پڑھیا کر دے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ اما جی عائشہ فرماندیاں نے میں نبی پاک دے کول آ جانی ہاں انج میں پچھوں دی کندھے پاک دے ہاتھ پاک رکھیا تے میں اللہ دے نبی نو کہہ رہی ہاں اے اللہ دے نبی جی انہیں لمبے قیام کیوں کرتے جے، لمبے رکوع کیوں کرتے جے، لمبے سجدے کیوں کرتے جے؟ تے اللہ دے نبی پاک فرماندے نے میری عائشہ اللہ نے میرے تے سورۃ نصر نو نازل کیتا ہے تے مینوں لگدا ہے کہ جویں اللہ پاک دا بلاوا آ گیا ہے۔ اما جی عائشہ فرماندیاں نے لمبا قیام ہی کردے رہندے، لمبے رکوع
رکوع کردے رہندے لمبے سجدے کردے رہندے حضرات تہذیب کار فیصلہ آباد دے رہنے والوں گرد و نواح تو آنے والوں حضرات پورے ملک دا میڈیا اس مسجد دے اندر تقریباً موجود ہے میں تمام مسلمانہ دی اوپر ایک سوال چھوڑ کے جانا چاہنا پورے ملک پاکستان پوری دنیا تے لوگ لائیو دیکھ رہے ہیں حضرات تقریباً ہزاراں دا مجمع میرے سامنے بیٹھے اللہ دے بندو ہر بندہ اپنے گریبان دے اندر جان کے دیکھے یار اے رمضان آیا اس رمضان دے تو 6 روزے کم و بیش گزار لینے تو اللہ پاک دے 10 کنی مرتبہ قرآن دی تلاوت کیتی ہوئے کیا تو ایک 6 منٹ کدے اپنے سجدے دے اندر بہ کے اس دعا نو پڑھیا ہوئے سبحان ربی العظیم دا سبحان ربی العالی دا وظیفہ کیتا ہوئے او یار دور کی جانا ہے اللہ دی مینوں عزت دی قسم ہے فیصلہ آبادی ادھر میرے ول ویکھو حضرات غربت ساڈے ملک دے اندر بڑھ گئی اسی اس قرآن پاک دی تلاوت تو دور تیرے گھر دے اندر شیطاناں نے ڈیرا لگا لیا اسی قرآنی وظائف تو دور حضرات تیریاں بیٹیاں دے بچیاں دے اندر رشتیاں دے اندر بندش آ گئی ہے اسی اس قرآنی وظائف تو دور کدے اس دربار تے جاننا ہے کدے کسے خانقاہ تے جاننا ہے کدے کسے مزار تے جاننا ہے میں کیویں مننا تو میرے نبی پاک دا عاشق ہے وہ 10 کنڈے دن ہو گئے نے تینوں فجر دی نماز جماعت دے نال پڑھ کے حضرات عزیز وقار اللہ دی قسم گریبان دے اندر جان کے ویکھو کنے دن ہو گئے نے فجر دی نماز جماعت نہ پڑھی ہے تے اونی دیر تک مسیتوں نہیں نکلے جنی دیر تک تسی اشراق دی نماز ادا نہیں کر لی ادھر میرے حال ویکھو اسی اپنے استاداں دے کولوں پتہ کی سنیا ہے استاد محترم مولانا عبداللہ امجد چھدوی صاحب رحمہ اللہ فرمایا کرتے ہیں جس بندے دی دعا قبول نہیں نہ ہوندی لو میں تمہانوں اے وی کڑیا وظیفہ دس کے جانا جس بندے دی دعا قبول نہیں نہ ہوندی فجر دی نماز جماعت نہ پڑھے جماعت تو بعد بہ کے 50-55 منٹ سورج دا نکلن دا انتظار کردا رہے مسجد دے کسے کونے اندر لا کے رب دا ذکر کردا رہے اس تو بعد اشراق دیا 2 رکعتاں پڑھے چند دن اشراق دی پابندی کرے اج ہاتھ چوک کے رب دے کولو دعا کرے اللہ پاک اشراق دی برکت دے نال اے دی دعا نو قبول و منظور فرما لین گے الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم اللہ پاک دا قرآن کہہ رہے جی اٹھ دے ہمیں اللہ پاک دا ذکر کر دے بہندے ہمیں اللہ پاک دا ذکر کر دے توجہ میرے والے ایک حدیث پاک میں سلسلہ دی اندروں پڑھ کے تواڈا ایمان تازہ کرنا امام علی رضی اللہ تعالی عنہ دا فتویٰ پڑھ کے سنانا میرے اردو دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دماد خلیفہ چہارم حضرت امام علی مرتضیٰ دے بارے میں پڑھے رب دا واسطہ جدی میری دعوت دے غور کرنا حضرت زیوگار متھیاں تے لکھ گئے حدیث دا ٹکڑا لے جاؤ تے میرے ول ویکھو میں پریکٹیکل طور تے حدیث پاک سمجھا دیا میرے ول ویکھے اج حضرت زرار بن زمرہ کے نانی فرماندے نے ایک دن میں امام علی مرتضیٰ نو ویکھیا اللہ دا واسطہ کہ ساڈی دعوت تے غور کرنا کہ ساڈے پیغام تے غور کرنا ساڈی سنجیدہ پیغام تے محفل تے غور کرنا حضرات رمضان المبارک دا پیغام کی میرے ول ویکھیا جے فرماندے نے اج میں امام علی مرتضیٰ نو ویکھیا ادھی رات دا ویلا اج مسجد محراب اندر آئے نے تے فرماندے نے رأیت علی فی بعض مواقفہ ولقد ارخى اللیل سجودہ وقارت نجومہ وهو يصلي في المحراب آخذا بلحیتہ ویبکی بکاء الحسی ویتململ کما یتململ السلیم ہیہاتا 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 الیت غررتے الیت شوقتے الیت شوقت امرے اللہ قلت الزادی و بود الصبر فرماندے نے ایک دن ادھی رات دا ویلا میں اپنے کسے غم دی غرض دے نال اٹھنا اج میرا دھیان جڑا امام علی مرتضیٰ تے پہ گیا فرماندے نے ایک کونے دے اندر مسجد محراب دے اندر میرے امام علی مرتضیٰ کھڑے نے ویبکی بکاء الحسی ایویں روندے نے کہ جویں سپ دا ڈسیا روندا ہے ایویں انہاں تے کپ کپاہٹ آ گئی ہے جویں بچھو دے ڈسے تے کپ کپاہٹ اوندی ہے اج اپنی داڑھی مبارک نو پکڑیا تے فرما رہے نے ہیہاتا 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 الیت غررتے الیت شوقتے الیت شوقت
عمری فرماندے نے اے دنیا دفع ہو جا، نکل جا، دور ہو جا یہاں سے، تو مینو اینا دین تو غافل کر دیتا ہے، مینو تے اللہ پاک نے دنیا تے اپنی عبادت واسطے بھیجے ہے کہ تو مینو اپنے اندر مگن ہی کر لیا۔ پھر روندیا روندیا امام علی مرتضیٰ فرمایا کر دے اللہ قلت الزادی و بود صبر، فرماندے نے میں اللہ دی قسم چک کے آنا میرے کول زاد راہ بہت کم ہے تے میرا سفر بہت ہی زیادہ لمبا ہے۔ ویکھ لیا ویریا ادھر توجہ میرے ول کرے آج میں کسے نقطے تے کھڑا کرنا چاہنا۔ حضرات زی وقار میرے امام علی دیاں اکھاں چوں آنسو جاری نے، ادھر ویکھیا جے اللہ دی قسمیں نہیں نہ تینوں کدی رونا آیا انج نماز پڑھ دیا، نہیں نہ تینوں کدی رونا آیا درود پڑھ دیا، نہیں نہ تینوں کدی رونا آیا قیام اللیل کر دیا، نہیں نہ تینوں کدی رونا آیا شیخ احمد صاحب دے پیچھے قیام اللیل کر دیا، نہیں نہ تینوں کدی رونا آیا قرآن دی تلاوت کر دیا، نہیں نہ تینوں کدی رونا آیا انج رات دے 2 بجے تو کنڈی لائی ہوئے تے بند کمرے دے اندر بہ کے انج تو پڑھدا ہوئے ربنا ما خلقت ھذا باطلا سبحانک فقنا عذاب النار۔ نہیں نہ تینوں کدی رونا آیا یار قرآن دی تلاوت کر دیا، میں کیویں مننا تو میرے نبی پاک دا عاشق ہے، میں کیویں مننا تو نبی دے شان نو جانے ہے، میں کیویں مننا تو پیغمبر دے مقام نو جانے ہے۔ ویکھ لے ویریا اے نے امام علی مرتضیٰ جنہاں نو تو مشکل کشا کہنا، جنہاں دے نام تے تو پنڈارے کھانا، جنہاں دے نام تے تو دیے جلانا، جنہاں دے نام تے طرح طرح دیاں تو چال بازیاں کرنا، جنہاں دے نام تے تو ناد علی پڑھنا۔ حضرات زی وقار میرے کو تفصیل دا ٹائم نہیں، ورنہ اللہ دی عزت دی قسم میرے سینے دے اندر ہزاروں سینکڑوں دلائل ایسے نے جڑے میں تینوں دے کے سنت مطابق کھڑیاں کر سکنا کہ میرے امام علی تے کوئی ہم آیا ہے، امام علی تے کوئی غم آیا ہے، امام علی تے کوئی پریشانی آئی ہے، مل کے بولو میرے امام علی نے کنوں پکارے ہے؟ سارے بولو کنوں پکارے ہے؟ میں ایک حدیث پاک توانو مسلم دے اندروں پڑھ کے سنانا، پوری مسجد دے اندر بہار پیدا کرو جناب محمد، سارے بولو ادھر کونے والے بولو جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دماد سیدنا علی مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ۔ توجہ آخری گل سن لو پھر حضرت عبدالعظیم ربانی صاحب دا کلام ہوئے گا۔ حضرات زی وقار توجہ فرمانا ذرا امام علی مرتضیٰ ہیں جب دن مسجد نبی دے اندر بیٹھے نے، میں حوالے دا ذمہ دار تفصیل دا ٹائم نہیں، میں صرف اشارہ کر کے گل سمجھانی چاہنا۔ فرماندے نے انہاں دے کول ایک بندہ آ گیا میرے ول ویکھیا جے انج ڈگدا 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 انہاں دے کول آیا تے اکھاں دے اندر آنسو جاری نے دے کہہ رہے نے اے امام علی مرتضیٰ جی میں بڑا پریشان ہاں، میرے اوپر پہاڑاں دے برابر قرضہ آ گیا، اے امام علی مرتضیٰ جی مینوں کوئی درم دیو، مینوں دینار دیو، میری کوئی مدد کرو، امداد کرو، میں بڑا پریشان ہاں۔ حضرات زی وقار رب دا واسطہ میری اج دی دعوت تے غور کرنا، رب دا واسطہ میرے پیغام تے غور کرنا۔ توجہ امام علی مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دے کول آیا، ماشاءاللہ اہلاً و سہلاً مرحبا۔ حضرت قاری بنیامین آپ صاحب تشریف لے آ رہے ہیں، نعرہ مارو یار ایک مسلک تھا۔ توجہ حضرت امام علی مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دے کول بندہ آ گیا ہے، کہنے لگا ہے امام علی مرتضیٰ جی توجہ میرے ول کرے آج فرماتے نے اے امام علی مرتضیٰ جی میں بڑا پریشان ہاں، میرے اوپر پہاڑاں دے برابر قرضہ آ گیا ہے، اے امام علی مرتضیٰ جی میں کوئی درم دیو، دینار دیو، میری کوئی مدد کرو، میری امداد کرو، میں بڑا پریشان ہاں۔ او فیصلہ باتیو ادھر میرے ول ویکھے آج اللہ دی عزت دی قسم میرے ہاتھ دے اندر قرآن جے، حضرات زی وقار میرے امام علی مرتضیٰ نے کوئی تاکہ نیچے پڑھ کے دیتا، انہوں نے کوئی تویز نیچے پڑھ کے دیتا، انہوں نے کوئی چھلا نیچے پڑھ کے دیتا، یہ نہیں آکھیا کہ نبی پاک دے روزہ تے چلے جائیے اتھے جا کے ماتھا ٹیکیے تے اللہ تواڈا قرضہ اتار دے گا، یہ نہیں آکھیا کہ جاؤ شہداء بدر دیاں قبراں تے چلے جائیے اتھے جا کے ماتھا ٹیکیے تے قرضہ اتر جائے گا، یہ نہیں آکھیا کہ شہداء احد دیاں قبراں تے چلے جائیے
بلکہ جڑا جملہ میرے امام علی مرتضیٰ نے بیان کیتا ہے، اللہ دی قسم فیصلہ بادیو میرا وس چلے میں ہر بندے دے گلے دی مالا بنا کے ڈر جاواں۔ حضرت امام علی مرتضیٰ فرماندے نے اے میرے بھائی کیا میں تینوں دعا نہ سکھاواں جڑی دعا مینوں اللہ دے رسول نے سکھائی ہے؟ کہن لگے جلدی دسو کیڑی دعا ہے جڑی تسی اللہ دے رسول دے کولوں سیکھی ہے؟ حضرات نقطہ لکھ لو تے متھیاں تے لکھ کے لے جاؤ۔ حضرت امام علی مرتضیٰ فرماندے نے میرے بھائی پڑھیا کر اللہم اکفنی بحلالک عن حرامک واغننی بفضلک عمن سواک۔ یہ بندہ بیان کرتا ہے میں پڑھائی لے کے چلا گیا، میں ذکر لے کے چلا گیا، میں دعا لے کے چلا گیا، چند دن میں دعا پڑھیے اللہ پاک نے دعا دی برکت دے نال میرے پہاڑاں دے برابر قرضے نو ادا کر دیتا ہے۔ حضرات تیزی وقار آخری گل سن لو، ادھر توجہ میرے وال فیصلہ بادیو۔ اللہ نہ کرے میرے مجمع اندر کوئی مقروض آیا ہے، اللہ نہ کرے کوئی پریشان کن حال آیا ہے، اللہ نہ کرے کوئی ٹینشن دا مریض آیا ہے۔ حضرات تیزی وقار ساڈی دعوت کڑے نہیں، ساڈی دعوت چھلیاں والی دعوت نہیں، تاکیاں والی دعوت نہیں۔ میرے استاد محترم کیا کرتے نے لا چھلاتا ولا کڑاتا ولا تاگاتا فی الاسلام ولا باباتا ولا چھاباتا فی الاسلام۔ اسلام دے اندر نہ کڑے نے، اسلام دے اندر نہ کنگرو نے۔ حضرات تیزی وقار ایک حدیث ایسی لے کے آؤ میرے پیغمبر تو بعد سیدنا علی مرتضیٰ نے کسی نے کوئی تعویذ پڑھ کے دیتا ہوئے، کوئی گنڈا پڑھ کے دیتا ہوئے، میرے امام علی مرتضیٰ دے دو بیٹے جڑے مشہور ہیں، ایک بیٹے دا نام حسن ہے، انہاں نو زہر پلا کے شہید کر دیتا گیا ہے، دوسرے بیٹے دا نام حسین ہے، میدان کرب و بلا دے اندر 61 ہجری دے اندر بڑی بے دردی دے نال شہید کر دیتا گیا ہے۔ انہاں تو بعد انہاں دے جوان بیٹے امام زین العابدین نے حضرات 64 سال دی عمر پائی ہے، انہاں نے اپنی عمر دے اندر کسے بندے نو کیا ہوئے کہ نعت علی پڑھ تینوں شفا مل جائے گی، انہاں نے 64 سال دی عمر گزاری، 64 سال دی عمر گزارن تو بعد انہاں دے بیٹے امام محمد باقر آئے جڑے بہت معروف ہوئے، بڑیاں انہاں نے کتب لکھیاں، حضرات شب زندہ دار، اللہ درجے دے عبادت گزار، اللہ درجے دے تحدث گزار، انہاں نے ایک مرتبہ کسی نو کیا ہوئے کہ بھائی نعت علی پڑھ لے تینوں شفا مل جائے گی۔ انہاں تو بعد انہاں دے بیٹے امام جعفر صادق آئے جڑے بہت بڑے وقت دے معبر گزرے، آج بھی لوگ انہاں دیاں تعبیراں بیان کرتے نے۔ حضرات ذی وقار انہاں نے ایک لمبی عمر پائی ہے، انہاں تو بعد انہاں دے بیٹے امام موسیٰ کاظم آئے، پھر امام علی رضا آئے، امام تقی آئے، امام نقی آئے، امام حسن عسکری آئے، اور آج بھی سیدہ فاطمہ دی لڑی موجود ہے۔ قیامت کے نزدیک امام مہدی میری ماں فاطمہ دی لڑی کے اندروں آن کے حضرات ذی وقار ایک روایت ایسی پیش کرو، انہوں نے نعت علی دا حوالہ دیتا ہوئے منو پیدا کرنے والے کبریائی دی قسم ہے، اپنی پوری تقریر دا ذمہ دار نہیں، ایک بول دا ذمہ دار، ایک روایت صحیح ایسی لے کے آؤ کہ نعت علی پڑھندا انہوں نے امت نو آکھیا ہوئے۔ حضرات ذی وقار اس تو بعد میں بھی ایدی دعوت دیاں گا، لوگاں دے اندر عام کراں گا، اگر پیش نہیں کر سکتے تو رب دا واسطہ میری دعوت تے غور کرو، میرے پیغام تے غور کرو۔ ساڈی دعوت دے اندر کوئی شک نہیں، اس قرآن دی دعوت جے، پیغمبر دے فرمان دی دعوت جے، اللہ نہ کرے کوئی پریشانی آئے، کوئی غم آئے، کوئی ہم آئے، کوئی ٹینشن آئے، مل کے بولو، ٹینشن دے اندر کنوں پکارنا ہے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔